نبی پاک نو محمد یا احمد نہیں سن کہندے، حضور نو صادق تے امین کہندے سن۔ اما خدیجہ الکبریٰ نو بھی لوگ خدیجہ نہیں سن کہندے بلکہ طاہرہ کہندے سن، پاک عورت۔ اور معاشرہ جدے چ عورت دی قدر ہی کوئی نہیں، اس معاشرے دے اندر اما خدیجہ نو طاہرہ کیا جاندہ ہے اور ملیکۃ العرب کیا جاندہ ہے، عرب دی ملکہ، کیونکہ دولت اتنی کہ سارے عرب دے امیران دی دولت ایک پلڑے چ، اما خدیجہ دی کلی دی دولت دوسرے پلڑے چ رکھی ہے، تے آپ دی کلی دی دولت سب تو زیادہ سی، اس واسطے ملیکۃ العرب کیا جاندہ ہے۔ اما خدیجہ فرماتی ہیں 25 سال دی جوانی چ میں 2 مرتبہ بیوہ ہو گئی، شادی ہوئی، شوہر فوت ہو گئے، پھر شادی ہوئی، پھر فوت ہو گئے۔ آپ فرما دیا میں ارادہ کر لیا کہ ہن میں شادی نہیں کرنی، اللہ نے اتنی دولت دیتی ہے، اس دولت نال کاروبار تے تجارت کراں گی تے اپنے بچیاں نو پالاں گی۔ عمر مبارک ہوگی 40 سال، مکے دے باہر ایک ککھاں دی کلی ہے تے اس ککھاں دی کلی چ ایک نوجوان ہے جدا نام ہے ورقہ بن نوفل، اما خدیجہ دے چاچے دا بیٹا ہے، آسمانی کتاباں دا عالم تے حافظ ہے۔ اما خدیجہ دا کدے کدے دل اداس ہونا تے آپ نے اس ککھاں دی کلی چ چلے جانا، ورقہ بن نوفل نے اٹھ کے کھڑے ہو جانا کہ ملیکۃ العرب تے میری باجی خدیجہ آئی ہے۔ آپ نے فرمانا ورقہ میں نو کوئی انج دی گل سنا کہ میرے دل نو سکون آ جائے، میں نو اللہ دا کو کلام سنا۔ انہیں کدے تورات، کدے زبور، کدے انجیل دی تلاوت سنانی، اما خدیجہ دے دل نو سکون آ جانا۔ ایک دن ورقہ بن نوفل تے اما خدیجہ بیٹھ کے تلاوت پہ کر دینے تے اچانک ورقہ کہنے لگا باجی خدیجہ اے ملیکۃ العرب میں تینوں راز دی گل سناواں۔ فرمایا جی۔ ورقہ بن نوفل نے اس طرح کر کے مکہ شہر پر اشارہ کیتا، کہنے لگا او جڑا 2 پہاڑاں دے درمیان مکہ شہر ہے نا، صفا تے مروہ دے درمیان، ان آسمانی کتاباں چ لکھیا ہے کہ اس مکہ شہر چ اللہ دا نبی آن والا ہے۔ اینا کتابہ آسمانی چ لکھے کہ مکہ چ اللہ دا نبی ہونے والا ہے۔ ہن گرامی قدر حضرات اما خدیجہ فرما لگیاں کہ بے ورقہ اتے بڑے جاہل لوگ نے، اتے دھیاں دے حصے کھا جان والے، قافلیاں نو لٹن والے، لوگاں دے حق غضب کرن والے، اے او لوگ نے کہ جڑے شراب پین والے تے سود دا کاروبار کرن والے، شراباں پین والے، تے اتنے گندے معاشرے چ کوئی نبی آوے گا؟ ورقہ کہنے لگا خدیجہ باجی کتابہ چتے لکھے آوے گا، ہن میں پڑھا قرآن کہ انہاں کتابہ چتے لکھے سے نبی آوے گا۔ اللہ نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الأمی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل۔ پروردگار نے ارشاد فرمایا اے ہوئی نبی آیا ہے جدا ذکر قرآن وچ بھی پڑھیا، انجیل وچ بھی پڑھ دے رہے ہو۔ فرمایا وَكَانُوا مِن قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا فَلَمَّا جَاءَهُمْ مَا عَرَفُوا كَفَرُوا بِهِ وَلَعْنَةُ اللَّهِ عَلَى الْكَافِرِينَ۔ پروردگار نے فرمایا اے ہوئی نبی آ گیا ہے جدے صدقے دعاواں قبول کران دے رہے ہو۔ اللہ نے فرمایا ہن کفر کر دو تو آڑے دے لعنت اللہ دی ہو جائے۔ نوجوانوں یہودیاں نو بھی پتہ سی نبی آن والا ہے، عیسائیاں نو بھی پتہ سی نبی آن والا ہے، کیونکہ انہاں دی کتاباں وچ لکھے آئے الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل۔ پروردگار نے فرمایا اے ہوئی نبی آیا ہے ادا ذکر قرآن دے اندر بھی ہے، انجیل دے اندر بھی ہے۔ اما خدیجہ فرما دیا میں گھرے آ گئی، ادھی رات تک سوچ دی رہی مکہ دے اندر نبی کیڑا ہے۔ فرما دیا ادھی رات رات ڈل گئی، فرما دیا میری اکھ لگ گئی، میرے خواب وچ ویکھنیاں آسمان دا سورج ٹوٹ کے میری گودی دے اندر آ گیا۔ فرما دیا سورج میری گودی چ آیا، لوماں اٹھیاں تے مشرق بھی جاندیاں نے، مغرب تک بھی جاندیاں نے۔ اما خدیجہ فرما دیا میری آنکھ کھل گئی،
ساری رات فرما دیا میں پریشان رہی صبح اٹھ کے برکہ بن نوفل کو لے آ گئی فرما دیا بے برکہ میں راتی خواب دیکھے ہیں آسمان دا سورج ٹوٹ کے میری گودی دے اندر آ گیا لواں مشرق وچ بھی جا رہی ہیں مغرب وچ بھی جا رہی ہیں برکہ بن نوفل نے پرانا جا صندوق کھولیا او دے جو پرانی جی کتاب نکالی نالے کتاب دے برکے بے خدائے نالے اما خدیجہ دا چہرہ بے خدائے کہنے لگا باجی خدیجہ یاد کر نہ تینوں کہندہ رہا مکہ تک نبی آنا والا ہے فرما دیا بے برکہ میں نو یاد ہے کہنے لگا باجی خدیجہ تیرے خواب دی تعبیریں بن دی ہیں جدوں او مکہ چ نبوت دا سورج طلوع ہونا ہے بیڑا تیرا ہوے گا گلی تیری ہوے گی تیرے گھر چ وحی دا نزول ہوے گا خدیجہ ویلا آوے گا نبی تیرے ہی بیڑے آوے گا تیرے بیڑے چ نبوت دی شواما اٹھنیاں نے تے لواں مشرق وچ بھی جانیاں نے مغرب وچ بھی جانیاں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار ختم نبوت ہن جنہوں سمجھ آئیے نوچہ بولو سبحان اللہ ہن اما خدیجہ نو خیال آیا بے برکاوے میں تے سورج ویکھیا تے تو کہنا نبی آوے گا ایک تے آسمان دا سورج ہے نا ایک نبوت دا سورج ہے ہن میرا دل کردہ میں قرآن پڑھا ایک آسمان دے سورج تے آیت پڑھا تے ایک میں آیت پڑھا او جڑا نبوت دا سورج ہے پڑھا جا کھو سبحان اللہ ویلا تھوڑا ہے جی میں تو انہوں جگان والے پینڈے پہ گیا تے سائیاں منو جاچ دسی ہے تے میرا دل تسی آپ ہی جاگے رہو تے میں تو انہوں مدینے چھڑا ہوں ہاتھ چکو منو پتہ لگے میں جوندے جاگے دے نبی پاک دے نوکرہ چو بیٹھا اللہ نے رجاء فرمایا تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا جدو یار دیواری آئی فرمایا بدائیاں الاللہ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا ادھر فرمایا قمر منیرہ یار دیواری آئے فرمایا سراج منیرہ جڑا منیرہ ہے نا یہ مطلب منور کرن والا آپ تے منور ہے پر جڑا نال لگ جائے نا وہ بھی نور لا نور پر اے صفت اللہ نے سورج دی نہیں بیان کی تھی قرآن چند دی بیان کی تھی قمر منیرہ جدو سورج دی صفت بیان کی تھی قرآن رب نے فرمایا سراجم وحاجا پر جدو آئی نا یار دیواری تے نام سورج والا لے لیا تے صفت چن والی لے لی فرمایا سراجم منیرہ حالانکہ سراجم وحاجا ہوندے قمر منیرہ ہوندے یار دیواری آئی تے قمر منیرہ بھی نہیں آکھیا سراجم وحاجا بھی نہیں آکھیا فرمایا سراجم منیرہ یا اللہ کیوں فرمایا سورج دن نو آندہ رات نو نہیں آندہ چن رات نو آندہ دن نو نہیں آندہ یہ او سورج ہے جڑا راتی بھی آ جاتا ہے دنے بھی آ جاتا ہے رات ویکھو نا کنا ٹائم ہو گیا تے اور رل کے سورج نو آواز ماری ہے کہ سورج تیری لوڑ پہ گی ذرا تھوڑی دیر آمی لوڑ شیڈنگ ہو رہی ہے تے تیری لوڑ رات نو ذرا تھوڑی جی روشنی تے کر دے آوے گا کیوں کہ خدا وقت نہیں ہویا وہ اپنے وقت تے مقررہ تے آوے گا یہ مطلب سورج دن نو آندہ ہے چن رات نو آندہ ہے یار دیواری آئی فرمایا سراجم منیرہ نام سورج والا لے لیا صفت چن والی لے لئی فرمایا سورج گرم ہوندہ ہے چن ٹھنڈا ہوندہ ہے میرا یار سورج ہے پر ایڈا ٹھنڈا ہے کہ نام ہی لے لو تے تن بھی ٹھنڈا تے من بھی ٹھنڈا سراجم منیرہ ایسو وہ سورج طلوع ہونا تو انہیں زمین دے اتے اتے چیزاں روشن کرنی ہے زمین دے نیچے والی چیزاں روشن نہیں کرنی ہیں پر او جڑا نبوت دا سورج ہے نا جدو او طلوع ہویا نا او غلام قبر دے وچ زمین دے تھلے ٹوڑ جے اوتھے بھی چانن کرن آ جاتا ہے
ایسا سراج منیر آئے. میں چند مہینے پہلے جاپان گیا. میں اکثر مثال دینا کہ میں نا اتھے رات 2:30 بجے ٹوکیو شہر چو گزر رہا تے ایک عمارت آئی تے ادھے بچ بڑے رات 2:30 بجے لوگ بڑے داخل ہو رہے تے میں نے بھی نوجوان کہنے لگے آسی صاحب یہ ذرا اوپر جانا ہے بلڈنگ چ. میں کہا جی کیوں یہ لوگ کیوں جا رہے؟ انہوں نے کہا کہ جی اس بلڈنگ نو سن رائز یا سن شائن کہندے نے. یہ پوری دنیا چ مشہور ہے. لوگ وزٹر ادھر نو ویکھن آندے نے. میں پوچھا جی اتنے معاملہ کی ہے؟ انہوں نے کہا کہ جدو سورج صبح طلوع ہوندا ہے نا تے سورج دی پہلی کرن جڑی زمین تے آندی ہے وہ اس بلڈنگ تے پیندی ہے. لوگ سورج دی پہلی کرن ویکھن واسطے آندے نے تے آؤ ویکھیے. میں کہا چلو پھر کدے آواں گے. مگر میں گڈی چوں نا گردن نکال کے باہر ویکھیا تے او میاں بابر رونی صاحب بلڈنگ بہت بلند, گلزار صاحب وہ بہت بلند بلڈنگ. مینوں خیال آیا کہ آ جڑا دنیا دا سورج تے آسمان دا سورج ہے انہیں جدو صبح طلوع ہونا ہے تو دی پہلی کرن نے اس اچھی بلڈنگ نو روشن کرنا ہے. پھر جو سورج اوپر آنا ہے پھر انہیں نیویں جگہ روشن کرنی ہے. یہ دا مطلب ہے او سورج پہلے اچھیاں نو روشن کر دے پھر نیویں نو روشن کر دے. پر او جڑا مدینہ دا سورج ہے نا وہ پہلے بلال ورگے نیویں نو چوکے کعبے دیاں چھتاں تے چڑھا کے اچھا کرتا ہے. وہ پہلے نیویں نو اچھا کردا ہے. وہ نیویں نو اچھا کردا ہے. واہ مدینے دیا تاجدارا تیرے سورج ہوں تو صدقے. اگر یہ دیتے گفتگو کران ساری تقریر سراج منیرہ تے ہو جانی. او مڑ واپس چلیے ترجمہ میاں محمد بخش کھلو نہ کروا کے دے ماں. اتے قرآن نے میرے نبی نو سورج آکھے نا صحابہ فرماتے نے کأن الشمس تجری فی وجہی. فرماتے نے جدو سی کملی والے نو ویکھ دے سا انج لگدا سی جو سورج محمد دے متھے چ چمکدا ہے. میاں محمد بخش نے در ترجمہ کی فرمایا. عربی گڑی رحمت اللہ علیہ فرماتے نے سورج وانگ بھئی سورج وانگ نورانی متھا نظر نہ کیتی جاوے دل والا تکے تے اکھیں پانی آوے. اے جے پتھر دل والا تکے تے اکھیں پانی آوے. سورج وانگ نورانی متھا تے نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا بھی تکے تے اکھی پانی آوے. ہن نوجوانوں ادھر اماں خدیجہ فرما دی میں گھر آ گئی تے خیال آیا اجے 40 سال میری عمر ہو گئی تے میری زندگی چ اجے بھی کوئی مرد آنا ہے. ہن سوچی پی گئی وہ کون ہے؟ وہ کون ہے جڑا مکے چ نبی ہے؟ وقت گزریا تے اماں خدیجہ دے بھائی انہاں دی شادی نبی پاک دی پھپھو نال ہو گئی. حضور دی پھپھو صفیہ. علامہ عرفان صاحب, میاں بابر صاحب, گلزار صاحب جی, گلزار صاحب دیگر تمام احباب, پھپھو نبی دی بھابی خدیجہ دی. او میاں صاحب فرما دے نے جو کسے دا عاشق ہوئے گل اسے دی کردہ 100 مکر بہانے پاکے مرنے او دے مردہ. عربی دے اندر کہندے نے من احب شیئن اکثر ذکرہو جنہوں جدے نال پیار ہوئے نا گلاں بھی او دیئے کردہ ہے. ہن پھپھو نو سی کملی والے نال پیار. ادھر 25 سال دی میرے نبی دی چڑھ دی جوانی. پھپھو نو اینا پیار سی کہ جدو خدیجہ نے تے صفیہ نے بیٹھنا نا تے حضرت صفیہ نے گلاں حضور دی شروع کر دینیاں تے کہنا خدیجہ میرا ایک بتیجہ ہے نام او دا محمد تے کوئی ہو سونا ہے. اور تسی نہیں بولے کوئی ہو, جنہوں لگ دا بولے کوئی ہو, پھر بولے جے کوئی ہو, پھر آکھے جے کوئی ہو سونا ہے. ایڈا سونا, ایڈا سونا, پڑھا قرآن کیڈا سونا. بے مرشدہ چپ روے جدہ مرشد مولا علی ہے او بندہ بولے سبحان اللہ.
اللہ نے رجا فرمایا وَالضُّحَى وَاللَّيْلِ إِذَا سَجَى ما ودعك ربك وما قلى هو الذي يصبركم في الأرحام كيف يشاء خلق السماوات والأرض بالحق وصوركم فأحسن صوركم وإليه المصير لقد خلقنا الإنسان في أحسن تقويم فتبارك الله أحسن الخالقين ترجمہ کراتے بندے حسینہ جمیلہ دم موڑ دیتا حسینہ جمیلہ دم موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا قلم توڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا